رسول اللہ دے نال بھی نے، ابو بکر صدیق دے نال بھی نے، حضرت عمر فاروق دے نال بھی نے، حضرت مولا علی رضی اللہ تعالیٰ دے دور دے اندر بھی آپ تشریف فرما نے، حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ دا دور آیا تے آپ نے بھی اپنی خلافت حضرت امیر معاویہ دے سپرد فرما کے انہاں دے ہاتھ تے جس ہستی نے بیعت کیتی ہے اس ہستی دا نام امام حسن مجتبی ہے۔ حضرت علی دے وڈے صاحبزادے حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ آپ نے حضرت امیر معاویہ دے ہاتھ تے بیعت فرمائی تے جدوں حضرت امام حسن مجتبی بیعت فرما لین تے پھر پتراں دا کام تے نوکراں دا کام ہوندا ہے اس بیعت نو مان جانا۔ اور یہ میں اکثر ایک جملہ بولدا ہوں نا، کربلا دے میدان وچ یزید نے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دے نال جنگ کیتی، اس یزید دے نال اہل سنت دا کوئی تعلق ہے؟ کوئی تعلق ہے؟ دب کے بولو، تعلق رکھیا تو نہیں، اندروں اندری بولو تے صحیح بڑا۔ جس یزید نے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال جنگ کیتی، اس یزید دے نال اہل سنت دا تعلق ہے؟ اہل سنت دا تعلق ہے؟ دب کے بولے اہل سنت دا تعلق ہے؟ جن دے نال امام حسین نے جنگ کیتی ہے اس یزید نال اہل سنت دا کوئی تعلق نہیں کہ جس حضرت امیر معاویہ نال امام حسن نے صلح کیتی ہے اس امیر معاویہ نال ساڈی جنگ کوئی نہیں۔ اسی تے سائیاں دے نوکر ہاں، اسی تے انہاں دے گن گان والے ہاں، جنہاں نال تہاڈی لڑائی ساڈی انہاں نال لڑائی تے جنہاں نال تہاڈی صلح ہو جائے پھر ساڈی بھی انہاں نال صلح ہو جاندی ہے۔ وجہ اے وے کلمہ رسول اللہ دا پڑھے تے پیار نبی دی آل نال جان تو ود کے کرنے، بس گل ہی تے ختم ہو جاندی۔ جنہاں نو سائیاں منے اسی انہاں نو مان لے، سائیاں منے رولے ختم کر گئے تے جنہاں نال سائیاں کربلا جنگ کیتی ہے اسی قیامت تک بھی انہاں نو مان سکدے۔ تے جدو ایتھے گل مک جائے پھر آمینہ دے لال نے فرمایا ہی نا او سال پہلے رسول اللہ تشریف فرمانے تے نال ممبر تے نا امام حسن مجتبی نے، امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ آپ دی چھوٹی عمر بچپن ہے، رسول اللہ ممبر تے تشریف فرمانے تے نال امام حسن بیٹھے نے تے آمینہ دے لال واز فرما رہے ہیں، لوگاں نو تبلیغ فرما رہے ہیں تے رسول اللہ کدی لوگاں والو ویندے نے کدی پتر حسن والو ویندے، پھر بیان فرما دیا ہویا آمینہ دے لال کدی توجہ لوگاں کر دینے اپنے باقی صحابہ کر دینے تے کدی آپ اپنیاں رحمت دیا نظراں اپنے پتر امام حسن والو ویندے نے۔ آپ اسے طرح 2-3 واری فرمایا، کدی لوگاں توجہ کر دینے کدی بیٹی حسن توجہ کر دینے، تو پھر آمینہ دے لال نے ایک جملہ بولیا، توجہ ہے بڑی ذمہ داری دے نال میں بول دا پیا۔ آمینہ دے لال نے فرمایا اے میرے صحابہ، اے میرا پتر حسن سردار ہے، تب کے بولے اے میرے صحابہ میرا پتر حسن سردار ہے۔ یا رسول اللہ تو آڈا پتر حسن سردار ہے؟ آمینہ دے لال نے فرمایا ہاں، اس میرے پتر دے ذریعے اللہ 2 عظیم مسلمانہ دیاں جماعتاں دے درمیان صلح کروائے گا۔ آج جو ایتھے آکے آمینہ دے لال دا او جملہ آکھیا ہویا، امام حسن مجتبی نے جدوں خلافت حضرت امیر معاویہ دے سپرد فرمائی تے آمینہ دے لال دا جملہ پورا ہو گیا جو رسول اللہ نے فرمایا میرے اس پتر دے ذریعے اللہ 2 عظیم مسلمانہ دے درمیان صلح کروائے گا۔ میں آکھیا جے ایک بھی انہاں وچوں مسلمان نہ ہوندا تے رسول اللہ نے مسلمان آکھنا۔ اچھا آرام نہ بڑی گل سنیا جے میرے، جس نبی نو اے پتہ آیا وہ میرے اس پتر دے ذریعے اللہ 2 جماعتاں دے درمیان صلح کروائے گا، اس نبی نو اے کو نہ پتہ وہ 2 جماعتاں مسلمان ہونیاں نے یا نہیں ہونیاں، یہ پتہ کوئی نہ آیا؟ پتہ ہن نے تے رسول اللہ نے فرمایا نا، باقاعدہ لفظ بولے آمینہ دے لال نے،
با اللہ میرے اس پتر دے ذریعے دو مسلماناں دیاں دو مسلماناں دیاں بڑیاں جماعتاں دے درمیان صلح کروائے گا۔ پتہ چلیا دوویں جماعتاں مسلماناں دیاں نے، اور او مسلماناں دیاں نے جنہاں نو تیرے میرے نبی مسلمان سمجھ رہے نے، تے جے آمینہ دے لال انہاں نو مسلمان سمجھ رہے نے۔ حضرت امیر معاویہ دے ہاتھ تے امام حسن مجتبی مسلمان سمجھ کے تے بیعت کر رہے نے۔ پھر نسلی نوکر ہوندا ہے جڑا مالکاں دی کیتی ہوئی صلح نو دل نال قبول کر لیندے۔ ہن بھائیا ایویں روٹی ٹکر ٹوریا ہی بندیاں، میں وکیل صحابہ، کوئی آندا ہے میں وکیل اہل بیت ہاں، جی میں ہون دے وکیل عدالت ٹر جاؤ تو لڑائی ختم نہیں ہون دیندے، وہ آندے نے کیس ٹرن دیو، جنہ لمحہ ٹردا ہے ٹرن دیو، کیس سارے جلدی جلدی مک جان تے ساڑیاں روڈ فیساں کدے گئیاں، کیس نہ مکن تے نہ فیساں ختم ہون۔ میں کہا بھائیا وکیلاں دے پیچھے جے لگے ہو رہے ہونا تے موڑے کیس کون مکنا، مالکاں دے پیچھے لگ جنہ فیصلہ کر جتے تے جدو انہاں دے فیصلے نو قبول کرے گا تے پھر تیرے تے رب بھی راضی ہو جائے گا تے آمینہ دے لال بھی راضی ہو جان گے، تے تیرے روڑے تے جھگڑے بھی ختم ہو جان گے۔ پھر ساڑھے ایمان دا حصہ ہے، میری خطابت دا جملہ نہیں، رب کعبہ دی قسم ہے، میرا قول نہیں، میرے اللہ نے قرآن پاک دے اندر فرمایا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ تعالیٰ اعلان فرما رہے ہیں او دنیا والے ہو، میں اپنے نبی دے سارے صحابہ دے نال حضرت ابو بکر صدیق تو لے کے عمر فاروق تو لے کے عثمان غنی ذوالنورین تو لے کے مولا مشکل کشا مولا علی المرتضی تو لے کے امام حسن مجتبی تو لے کے حضرت امیر معاویہ تک رب فرما رہے میں اپنے نبی دے ایک صحابی دے نال راضیاں تے میرے نبی دے صحابہ میرے نال راضی نے۔ فیصلہ میرے اللہ نے فرما دیتا ہے، فیصلہ آمینہ دے لال نے بھی فرما دیتا ہے، تے پھر جڑا اللہ دے محبوب دے فیصلے نو قبول نہ کرے ان اپنے آپ نو مسلمان آکھن دا حق کوئی نہیں بندا۔ پھر تائیں تسی کہنے ہیں ہر صحابی اے نبی، باواز بلند ہر صحابی اے نبی۔